السلام علیکم۔ سارے پنجابی پیاریاں دی خیر ہووے۔ میری سجی لت توں معذور ہاں، پر پنجابی زبان میری جان ہے۔ کم کار نہ کرن دی وجہ توں میرا چلھا ٹھڈا ہوندا پیا ہے۔ پنجابی پیاریو، میرے سائیں بنو۔ اس توں بعد جناب نوں دو تن شعر عرض کرنا چاہنا کہ تساں جی کے بخت ہنڈھایو شالا، تہاڈی ذات دا ساہ جیہا مان اے۔ اللہ سکھ سرکار نوں ڈھگ دیوے، پئے وسن تہاڈے بھان اے۔ ہکے گل یکدم مڑ دھروان اے۔ دس پئی موں وت کائی عید آؤے، میرے بال رواون کان اے۔ اور دوسرا شعر، میرے اپنے ڈنگ جوں ماڑے ہوئے، تیرے سر تے باجے۔ تینوں جھک کے ملک سلام کریندا ہے، میرا کسیاں وچ اندراج اے۔ واہ، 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 واہ۔ اور ککھ جتنا مینوں ارمان وی کوئی نہیں، اے تاں جگ دی رسم رواج اے۔ پنجے جدن عمران گھیو اچ ہوون، کتھے راہندن یاد محتاج اے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے بھائی۔ میں جوں تواں دی آس تے رلکیا وتنا، میرا ہتھ بھائیوال نہ چھوڑو۔ اگے غربت شکل ونجائی ہوئی اے، راہندا کر بے حال نہ چھوڑو۔ واہ، واہ، واہ۔ ہتھ بنھ عمران نمانے دی کیتی عرضی ٹال نہ چھوڑو۔ آہا۔ سڑ ویساں ہجر دے دوزخ وچ، ناں ناں ہمتال نہ چھوڑو۔ واہ، واہ۔ اور کداں آسو گھر مسکیناں دے، بوہا لا کے روز رکھیندا اے۔ واہ واہ۔ اکھیں ٹنگیاں راہندیاں راہواں تے، ہاں ہسڑ توں روز چریندا اے۔ شاباش۔ اور دینہہ لہہ ویندا اے، تساں نہیں آندے۔ ہاں، ہاں، ہاں۔ پچھے چر تائیں یار سچیندا اے، سکھ کھس کے نال غریباں دے، بھلا انج عمران کریندا اے۔ ہاں، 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 ہاں۔ اور سائیں، میرے کیہڑے کرنن میں نروار کدائیں، چپ کر کے ساہنیاں ہوئیاں۔ ہاں۔ سچ بول کے اپنے بھرم دیاں کندھاں جان کے ڈھانیاں ہوئیاں۔ واہ، واہ، واہ۔ اساں وت وی توڑ نبھاونی ہے، ساڈے گل اچ پھانیاں ہوئیاں۔ واہ، واہ۔ پھر پیوں عمران تاں جگ سنسی، اے تاں شاہ توں لاہنیاں ہوئیاں۔ واہ، واہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ عمران۔ اور آخری شعر جی، اداں پئی موں سر جداں ککھ نہیں بچیا، کسے جاہ تے لاون کان اے۔ بندے ٹولے بن کے آندے رہے، میرا شغل بناون کان اے۔ تے کدی لئی ناہی لوہ کسے لگدے دی، چنگا چوکھا کھاون کان اے۔ اج سکھ دا ساہ عمران نہیں آندا، مینوں فقط ہساون کان اے۔ واہ، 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 واہ۔ تے ہک واری آن کے ویکھ تاں سہی۔ واہ۔ مجبور دی گزر بسر نوں۔ واہ، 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 واہ۔ کیویں ملک لتاڑ کے ٹپدا ہے تیرے نوکر طاقتور نوں۔ طاقتور نوں۔ واہ، واہ، واہ۔ تے تساں جدن دا پار آلا پاسا ملیا ہے، ہاں، راہ لڑن دے لبھ گئے ہر نوں۔ ہاں۔ جتھے توں عمران دی سیونا نہیں، اگ لاونی ہے اس گھر نوں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اے عمران بھائی، تہاڈے کوئی گیت وی لکھے ہوئے، کسے گائے ہن یا؟ بھئی مشاعرہ تہاڈا۔ جی، الحمدللہ جی، مینوں خان صاحب طالب حسین نے گائے نیں میرے گیت، اللہ دتہ لونے والا۔ ساڈے مہربان ہن جی سائیں خان مظہر شہزاد ڈیڈی صاحب، انہاں نے میرا کافی کلام گایا۔ ہور وی دوست ہن جی جنہاں نے کافی گیت وی گائے، دوہڑے وی۔ تہاڈا سب توں مشہور گیت کیہڑا ہویا؟ جی، کر پکی نہ زبان پہلے سوچ لے، مہنے دیسیا جہان پہلے سوچ لے۔ واہ۔ اور جناب، اک شعر۔ ہور دوہڑے اور کوئی غزل اگر یاد ہے یا قطعے اپنے یا نظم، ضرور عنایت فرماؤ۔ جی، اک دوہڑا جناب تہاڈی نذر کردا۔ تے روندے رہے ہاں اکھیں تے ہتھ دے کے، مٹھوں آن ہسایا ای کہیں نہیں۔ جیہڑا سکھ دا پل عمران سدیندا ہے، مینوں اجن وکھایا ای کہیں نہیں۔ منہ رکھنی کان وی بھیڑ دے ویلے، بھل یار بھنوایا ای کہیں نہیں۔ جیہڑا بھریا جھنکاں دتیاں سوں، گاٹے بھج کے لایا ای کہیں نہیں۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ تسی کنہاں دے شاگرد ہو جی شاعری دے حوالے؟ جی، الحمدللہ میں حاجی حیات بھٹی صاحب دا شاگرد ہاں جی۔ واہ واہ۔ تے او بھائی جان اپنی نظم اک دو شعر کوئی سنا دیو۔ جی۔ عرش توں لہندے ستارے کی کرن۔ اک غزل میں بھائی عمران عاجز صاحب دی نذر کردا جی۔ بسم اللہ۔ کر گئے لگدے کنارے کی کراں، کون دیندا ہے سہارے کی کراں۔ واہ، واہ، واہ۔ واہ واہ، واہ واہ۔ نت سچیندا ہے تلخیاں دے شہر وچ، واہ، غرض دے اچے چبارے کی کراں۔ واہ۔ کون دیندا ہے سہارے کی کراں۔ واہ واہ۔ چن جداں اکھیں توں اوہلے ہو گیا ہے، واہ، عرش توں لہندے ستارے کی کراں۔ واہ واہ، واہ واہ۔ کون دیندا ہے سہارے کی کراں۔ آس دی بیڑی بھنور وچ پھس گئی۔ واہ واہ۔ دور دسدے ہن کنارے کی کراں۔ واہ واہ واہ۔ اور تھک گیا ہے دل میرا عمران ہن۔ تھک گیا ہے دل میرا عمران ہن، چا لئے سب بھار بھارے کی کراں۔ واہ، واہ، واہ۔ کون دیندا ہے سہارے کی کراں۔ واہ واہ، کیا بات ہے جناب۔ رفیق سرگانہ صاحب، عمران خان صاحب، اظہر حسین صاحب، بھائی منتظر صاحب، اپنے قبلہ یاسین صاحب دے صاحبزادہ صاحب، بھائی منتظر مہدی، چوہدری عدیل صاحب، چوہدری رضا اختر صاحب، ایہہ سارے احباب تہانوں ویکھ رہے نیں۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ اچھا، سلام۔